زندگی چاندے رہندن، او گھاٹے رب ہر سال نہ دیوے۔ خود دار انسان نوں راہ تصور رب کدی زوال نہ دیوے۔ جی بسم اللہ آدم بھائی۔ واہ جی واہ۔ شروع کرو جناب، تسی وی سناؤ۔ جی مانی بھائی جیو۔ شاعر لکھدا ہے کہ چن چن تنکے آشیانہ بنایا سی جو۔ اوئے۔ جھلی آندھی ہجران نی اج پٹی گئی اے۔ قسمت میری نال ڈاڈھا فریب ہویا، اس ڈونگھے سوچ سمندراں وچ سٹی گئی اے۔ ہائے۔ جس دے کھاندا ساں لارے میں نال ناظم، او پینگھ رنگیلی اج تٹی گئی اے۔ او ستیاں کسے ویران آواز دتی، او جھل ملیا، دنیا تیرے پیار نی اج لٹی گئی اے۔ لٹی گئی۔ دنیا تیرے پیار نی اج لٹی گئی اے۔ کیا ہی بات۔ زندگی، میں تیری بقا خاطر رکھیا قدم، دس کیہڑے صحرا وچ نہیں، کیہڑی دھپ زمانے نی نہیں سیکی، غوطہ ماریا دس کیہڑے دریا وچ نہیں۔ ہائے۔ کہ تیری آبرو خاطر ہاں تڑفیا میں، پایا پنجہ کس جور و جفا وچ نہیں۔ اظہر تیرے نصیب کی بات ہور ہے، ورنہ فرق کوئی میری وفا وچ نہیں۔ ہائے، ورنہ فرق کوئی میری وفا وچ نہیں۔ کیا ہی بات ہے۔ آدم بھائی جناب، تہاڈے واسطے ہے سرکار ایہہ شعر۔ آدم بھائی نے بڑا سوہنا شعر سنایا ہے۔ جی بھائی۔ تے شاعر کے لکھدا ہے کہ بلبل ادوں تک گیت گاندی، بلبل ادوں تک گیت گاندی، جدوں آ پھلاں تے بہار جاندی۔ بلبل ادوں تک گیت گاندی، جدوں آ پھلاں تے بہار جاندی۔ او پھٹ جاندے غریبی وچ نویں کپڑے، ہنرمندی وی اے فیر بیکار جاندی۔ تے کردا نفرت ذرا ذرا انسان انسان کولوں، ایسے پلٹے اے مخلوقات مار جاندی۔ او چھڈ جاندے او راجیا ہون والے رشتے، او جدوں قسمت انسان دی ہار جاندی، جدوں قسمت انسان دی ہار جاندی۔ قسمت۔